پھر ذرا زبان دے شرطوں نو بچا کے رکھیا کر، ہر ایک پیچھے نیتی دی نہیں تے جدے پیچھے نیت لئیے بس پھر پکی پکی نیت لینی چاہی دی ہے کہ جیڑا ایک واری نیت کے پھر جو کچھ کرے او دا کردار کوفی والا ہوندہ ہے۔ حضرت امام مسلم نے نماز پڑھائی ہے 18,000 دے قریب تاریخی روایات دے مطابق، کوفیہ نے امام مسلم دے ہاتھ تے ہاتھ رکھ کے امام حسین دے نام دی بیعت کر لئی ہے کہ اسی حسین دے منن والے ہیں، حضرت حسین ساڈا رہبر ہے، حضرت حسین ساڈا مقتدا ہے، حضرت حسین ساڈا پیشوا ہے۔ ہن امام مسلم نو تے نہیں پتا کہ کل نو حالات کی بن سکدے نے۔ امام حسین مکے وچ موجود نے، کوفی ہزاراں دی تعداد وچ بیعت کر رہے نے۔ ادھروں یزید نو پتہ چلیا کہ کوفے دا گورنر اس ٹائم نہ صحابی رسول حضرت نعمان بن بشیر کو رضی اللہ تعالی عنہ سن، اور بصرہ شہر دا گورنر عبید اللہ ابن زیاد ہے۔ یزید نے جد یزید تک اطلاع پہنچی ہے کہ امام حسین دا قاصد کوفے آیا ہے، ہزاراں کوفیہ نے بیعت کر لئی ہے، تیرے خلاف ایک محاذ کھڑا ہو جائے گا، تیرے خلاف اقتدار نو تیرے نو خطرہ ہے۔ یزید نے فوراً آرڈر جاری کیتا ہے، انہیں جناب والا کوفے دے گورنر نعمان بن بشیر جیڑا حضرت مسلم دے سامنے نہیں آیا کیونکہ وہ صحابی ہے تے جیڑا بھی صحابی او دے دل وچ آل رسول دا پیار ہے، جیڑا بھی صحابی ہے او آل رسول دا حبدار ہے۔ بصرے دا گورنر عبید اللہ بن زیاد نو او دی معزولی دے آرڈر جاری کیتے نے، نعمان بن بشیر نو معزول کر دیتا، ابن زیاد نو ایک نواں آرڈر دیتا ہے، جاؤ بصرہ تو کوفہ شہر دے اندر جا کے نعمان بن بشیر نو ہٹا دو اور تو خود گورنر شپ تے اتھے بیٹھ کے کوفے دے حالات دو کنٹرول کر۔ ہن عبید اللہ ابن زیاد بڑا مکار آدمی، بڑا شاطر آدمی، قتل عام تے دی زندگی دا بڑا معمول دلچسپ کام سی، لوکاں نو قتل کرنا تے خون بہانا انہوں بڑا پسند سی۔ عبید اللہ بن زیاد نے منہ تے نقاب لیا، جڑا رستہ مکے تو کوفے والا رہے اس رستے تو رات دے ہنیرے وچ آیا حتیٰ کہ لوکی سمجھن کے امام حسین آئے نے، انہیں لوکاں نو مغال تے وچ پایا تے اس رستے تے آیا۔ کوفے والیاں نو پتہ لگیا، غلط فہمی وچ مبتلا ہو گئے کہ امام حسین آ گئے، علی دا شہزادہ آیا ہے، نبی دا نواسہ آیا ہے۔ انہیں اپنے چہرے تو نقاب عبید اللہ ابن زیاد نے نہیں ہٹایا، رات دی تاریکی تے ہنیرے دا نجہد فیدہ اٹھایا، انہاں نے حسینی نعرے لاندے لاندے وہ چلدا گیا چلدا گیا چلدا گیا، کوفے دا جڑا گورنر ہاؤس ہے او دے دروازے تک آیا، دروازے دے اندر داخل ہویا، اپنے چہرے تو نقاب اتاریا، نقاب اتار کے کہندے کوفے والے ہو اب میں تواڈے لئی تحفہ لے کے آیا، تلوار لہرا کے آکھیا تلوار دا تحفہ لے کے آیا۔ ابن زیاد دا چہرہ جدو کوفیاں نے ویکھیا ہے تے انہاں دے تے منہ پیلے ہو گئے، انہاں دے پیرا تھلوں زمین نکل گئی کہ ہن کی بنے گا۔ عبید اللہ ابن زیاد نے آکھیا مینوں پتہ چلے کہ تسی مسلم دے ہاتھ تے بیعت کیتی ہے، تسی حضرت حسین دے قاصد دے ہاتھ تے حسین دے نام دی بیعت کیتی ہے۔ انہاں آکھیا جی بالکل کیتی ہے۔ ابن زیاد نے پہلا آرڈر جاری کیتا ہے، خبردار فوراً مسلم دا ساتھ چھڑ دو ورنہ میں اس تلوار نال تہاڈا سر تن تو جدا کراں گا۔ ایک کوفی سن بزدل سال بعد سن 60 ہجری دے اندر نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ بڑے امن سکون نال مدینہ پاک وچ چڑھیا
میرے نام دی اپنے ہاتھ تے بیعت لو۔ مدینہ منورہ دے گورنر نے حضرت عبداللہ بن زبیر، پیار نال کو اے حضرت عبداللہ بن زبیر حضرت اسما رضی اللہ تعالی عنہا دے بیٹے نے۔ حضرت اسما حضرت عائشہ صدیقہ دی سگی ہمشیرہ ہے۔ حضرت اسما حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی رشتے وچ سالی لگ دی۔ حضرت سیدنا ابو بکر صدیق دی یہ بیٹی ہے حضرت اسما، اونا دے اے لخت جگر جنہ دا نام ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ۔ مدینہ منورہ دے گورنر نے عبداللہ بن زبیر نو اپنے دربار اچ بلایا، یزید دا فرمان پڑھ کے سنایا۔ آمنہ دے لال دے اس جلیل القدر صحابی نے مدینہ منورہ دے گورنر دے سامنے یزید دی بیعت کرن تو انکار کر دیتا۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ دے گورنر نے آپ نو بھی اپنی عدالت طلب کیتا اور اس گل تے اصرار کیتا کہ فی الفور میرے ہاتھ تے اپنا ہاتھ رکھ کے یزید دی بیعت کرو۔ نواسہ رسول سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میرے ورگا بندہ رات دے ہنیرے تیرے ہاتھ تے ہاتھ رکھے؟ اگر میں حسین نو تو چاہنا ہے کہ میں او کام کراں جو تو چاہنا ہے تے ذرا دن دی روشنی تے اجالے وچ مینوں اس کام دا آرڈر کر، تنوں سمجھ آئے کہ حسین دے جسم وچ کدا خون ہے۔ کیونکہ آل رسول دا ہر فرد رج کے دلیر سی۔ عقیدہ ہے نا اس گل؟ آل رسول دا ہر فرد رج کے بہادر سی۔ آل رسول دا ہر فرد سخی بھی سی۔ قاضی بھی سی۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے دماغ فہم و فراست نال فیصلہ فرمایا کہ جس جگہ تے میں رہ رہا ہاں ایدہ نام ہے مدینہ، اور اس مدینہ منورہ دے اندر میرے خالو حضرت عثمان نے کہا سی کہ عثمان بھوک بھی برداشت کر لے گا، پیاس بھی برداشت کر لے گا، جسم دے ٹکڑے بھی برداشت کر لے گا، لیکن محمد دے شہر دے اندر خون ریزی برداشت نہیں کرے گا۔ نواسہ رسول نے راتوں رات فیصلہ فرمایا کہ مدینہ چھوڑ کے مکے چلو۔ سمجھ آ رہی ہے؟ اللہ پاک میرے سمیت ہر بندے نو مدینہ منورہ دی با ادب عافیت نال حاضری نصیب فرمائے۔ پھر کہو آمین۔ جیڑا بندہ ایمان والا تقوی والا 10 دن صرف مدینے چ رہے، 11ویں دن جدو مدینے تو جدا ہوئے گا نا، اودی اکھاں چوں آنسواں دا سیلاب نکلے گا کہ میں مدینہ چھوڑ کے جا رہے ہاں۔
اگے میری زندگی وفا کرے نہ کرے، مینوں دوبارہ موقع ملے نہ ملے، پیسہ ہووے شاید صحت نہ ہووے، صحت ہووے شاید پیسہ نہ ہووے، صحت بھی ہووے پیسہ بھی ہووے شاید اوپروں توفیق نہ ہووے، تے ہر ایمان والا بندہ مدینہ ہس کے نہیں چھڑدا، رو کے چھڑدا ہے نا جی۔ جیڑا صرف 10 دن مدینہ پاک وچ رہے، انہوں مدینہ منورہ نال اتنی محبت کہ وہ رو کے مدینہ چھوڑ رہے ہے، تے جڑا پیدا ہی مدینے چ ہویا ہے، جڑا کھیلدا ہی مدینے چ رہے ہے، جن نے زندگی دے تقریباً 57 یا 58 سال گزارے ہی مدینہ منورہ چ نے، جی دی اماں فاطمہ دی قبر بھی جنت البقیع وچ ہے، تے جے سبحان اللہ بولو تو ایک گل یاد آئی، وہ بھی عرض کرتا جا، حسین دا تے مقام ہے کہ حضرت حسین دے جسم وچ خون علی دا، حضرت حسین نے دودھ پیتے سیدہ فاطمہ الزہرا دا، حضرت حسین نے زبان چوسی محمد مصطفیٰ دی، حضرت حسین دی ماں دا تقوی اپنی موت تو پہلے حضرت علی نو بلا کے فرمایا، تینوں میں دساں علی کہ میرا جنازہ کیویں چکڑے؟ یہ تے فرمایا کہ رات دے ہنیرے چ، فرمایا میں آپ نہ دساں کہ کیویں جنازہ اٹھانا ہے؟ جڑی چار عورت دی جنازے دے ٹائم چار پائی دے اتے یا ڈولی نما سی رکھنے ہاں، سیدہ فاطمہ دے جنازے تو پہلے کسے عورت دے جنازے دے ٹائم ڈولی شولی کچھ بھی نہیں سی ہوندی۔ سیدہ فاطمہ الزہرا نے چار پائی تھی، وہ ڈولی بڑھا کے دکھائی، اوپر اپنی چادر پائی، اور پھر فرمایا علی جدو مینو جنت البقیع دے قبرستان وچ دفن کرے تے نال 5-10 قبراں ہور بھی ایویں بنا دینا، تے انہاں قبراں دے بنان تو بعد ساریاں قبراں نو زمین دے برابر ایک بالشت صرف اونچیاں رہن دینا، تاکہ کسے نو پتہ ہی نہ چل سکے کہ محمد دی بیٹی دی قبر کیڑی ہے۔ ایڈا تقوی، ایڈی طہارت، اتنی پاکیزہ خاتون جیدہ دودھ پی کے حسین جوان ہو جائے۔ اے تے حضرت حسین نہیں سمجھ دائے نا کہ ماں دی قبر تے آخری حاضری کیویں دیتی ہے۔ جیڑا اپنی ماں یا باپ دی قبر تے جمعہ دے جمعے جائے، او دے سامنے ماں دی ساری زندگی آ جائے گی کہ میری ماں نے گھر وچ رہ کے کیویں زندگی گزاری، میری ماں نے مینوں کیویں کھلایا کیویں پلایا، کیویں میرے لاڈ کیویں میرے نخرے برداشت کیتے۔ اے حضرت حسین کوڑو پوچھ کہ جن نے اس عمر دے اندر ماں دی قبر تے حاضری دے کے ماں نو چھڑے، ماں دی قبر چھڑیے کہ شاید دوبارہ ہن زندگی چ ماں دی قبر تے حاضری بھی نصیب ہوئے یا نہ ہوئے، اور راتوں رات اپنے مختصر قافلے نال حضرت امام حسین مدینہ منورہ تو تشریف لے آئے مکہ پاک، اور مکہ مکرمہ خدا دی او دھرتی کہ وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا، جڑا مکے چ آ گیا، مکے تے تسی شکاری پرندہ نہیں مار سکتے، کوئی قتل کر کے حدود حرم چ آ جائے تسی انہوں نہیں پکڑ سکتے، زمین تے چلن والی ایک کیڑی نو وہ سرد مقدس تے تسی مار نہیں سکتے۔ ایڈا امن والے شہر وچ امام حسین آ گیا۔ رجب دا مہینہ، رجب، شعبان، رمضان، شوال، ذی قعدہ، اے تقریباً 5 مہینے امام حسین نے مکہ پاک وچ گزارے نے۔ میں تیرے تو سوال کرنا کہ اے 5 مہینے مکے چ امام حسین نے کدے کول گزارے نے؟
تو جواب آئے گا محمد دے صحابہ دے گھراں چ رہ کے گزارے نے، عبداللہ ابن عباس کول گزارے نے، عبداللہ ابن عمر کول گزارے نے، دیگر صحابہ دے کول گزارے نے۔ جدوں او جڑے کوفے والے سن نا، جنہاں نو پتہ لگیا کہ امام حسین تے مدینہ چھڑ کے مکے آ گئے، انہاں کوفے والیاں نے ہن خط لکھنے شروع کیتے، بندے بھیجنے شروع کیتے، ہزاراں خط تک آئے نے امام حسین کول، یا تواڈا خط، آ تواڈا خط، آ تواڈا خط، اتنے خط آ گئے۔ تے امام حسین نے فیصلہ فرمایا ادھروں حج دے دن شروع ہونے والے، ادھروں نواسہ رسول مکے تو کوفے دا سفر کرنا چاہ رہے، قربان محمد دے صحابہ تو جنہاں نے آل رسول نو اپنی اکھاں دی پلکاں تے بٹھا کے رکھے ہے۔ امام الانبیاء حضرت محمد رسول اللہ، ذرا پیار نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ دے صحابہ دے سامنے آپ نے امام حسین نے اپنی رائے رکھی ہے کہ میرے وال ہزاراں خط آ گئے نے کوفیاں دے، اور کوفے والے تڑپ رہے نے اور کہہ رہے نے کہ یا حسین جلدی آ جاؤ کوفے دے اندر، اسی یزید نو پسند نہیں کر دے، اسی امام حسین نو پسند کرنے آپ تشریف لے آؤ، اسی تواڈے ہتھاں تے ہاتھ رکھ کے تانوں اپنا امام بھی مناں گے، تانوں اپنا مقتدا بھی تسلیم کراں گے، اپنا راہبر بھی تسلیم کران گے، اپنا پیشوا بھی تسلیم کران گے۔ یا حسین اسی تواڈے کولوں راہبری تے رہنمائی لے کے اپنی زندگی گزاران گے۔ حضرت سیدنا امام حسین جن نے 25 حج مدینے تو مکے تک پیدل چل کے کیتے نے، او امام حسین جڑا روزانہ ایک ایک قرآن تلاوت کردہ نظر آوے، او امام حسین جڑا ایک ایک ٹائم دے اندر 1,000 بکریاں اللہ دے نام تے سخاوت کردہ نظر آوے، او امام حسین جڑا کسے دے عیب اچھالدہ نہیں، عیب چھپاندہ نظر آوے، کہ ایک دیہاتی آیا آ کے وضو کر دے، امام حسین نے دیکھ لیا، امام حسن و حسین نے دیکھیا وضو غلط کیتا ہے، ہاتھ دھون دی بجائے پہلے پیر دھو لے، چہرہ دھون دی بجائے پہلے پیر دھو لے۔ قربان حسین تیری فہم و فراست تو آپ نے جدو اس دیہاتی بابے نو دیکھیا، اے نہیں فرمایا کہ تساں وضو غلط کیتا ہے، تسی اس عمر وچ آ گئے ہاں تانوں وضو کرنا بھی نہیں آندا، ہاں بلکہ نانا جان دی تربیت ہے، اما فاطمہ تو زہرا دی تربیت ہے، حضرت علی المرتضیٰ دی تربیت دا اثر ہے۔ حضرات حسنین کریمین نے اس بابا جی نال مخاطب ہو کے فرمایا بابا جی ہاں تسا بھی وضو کیتا ہے تے ہن ذرا اسی بھی وضو کرنے تے ساڈے وضو ول ویکھ کے سانو فیصلہ کر کے دسنا ہاں تواڈا وضو صحیح ہے یا ساڈا وضو صحیح ہے۔ حضرات حسنین کریمین نے وضو فرمایا، دیہاتی بابا بڑے غور نال دیکھدا رہیا، دیکھن تو بعد کہندے شہزادیو مینوں گل سمجھ آ گئی کہ وضو میرا غلط ہے، وضو تواڈا دونوں دا ٹھیک ہے۔ اینو قرآن کہندا ہے ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنۃ وجادلہم باللتی ہی احسن ان ربک هو اعلم بمن ضل عن سبیلہ وهو اعلم بالمہتدین۔
اللہ نے تبلیغ کرن دا انداز دسے ہے کہ جھگڑا کر کے تبلیغ نہیں کرنی ہے، روڑا پا کے تبلیغ نہیں کرنی، سامنے والے تے طنز کر کے تبلیغ نہیں کرنی۔ قرآن کہندا ہے حکمت نال دانائی نال اللہ وال لوکاں نو بلانا ہے۔ توجہ میرے معزز سامعین، اے قرآن دا قاری حسین ہم مکہ مکرمہ دے اندر، اے مدسخی حسین مدینہ مکہ مکرمہ دے اندر، سنیا دا پیر حسین مکہ مکرمہ دے اندر کہ فرمایا کہ اب ویکھو ہزاراں خط آ گئے ہے، کوفی میرے وجہ تو بڑے بے قرار نے ہے، کوفے والیاں نے خط بھی لکھے نے، اپنے بندے بھی بھیجے نے، ہن صحابہ نے آ کے ہاتھ جوڑ لے، ہاتھ عبداللہ ابن عباس آ گئے، حضرت عبداللہ ابن عمر آ گئے، حضرت عبداللہ ابن زبیر آ گئے رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ سارے فرماندے نے یا حسین ہم مدینہ چھڑ کے مکے آ گئے ہو، اے باقی زندگی مکے وچ گزار لو لیکن کوفے نہ جاؤ، کوفے والے بڑے دغاباز نے، کوفے والے بڑے مکار تے چلاک نے، انہاں نے تواڈے باپ امام حضرت علی المرتضی نو کوفہ دی جامع مسجد دے دروازے تے شہید کیتا، انہاں نے تواڈے بڑے بھائی امام حسن نو زہر دے کے شہید کیتا، پھر انہاں تے نیزے دی بارش کر کے انہاں تو تکلیف پہنچائی ہے۔ حضرت سیدنا امام حسین آپ دے دل تے نیکی دا شوق غالب ہے، آپ دے دل تے خیر غالب ہے، آپ نے فرمایا میرے نانا جی دے صحابہ گل تہاڈی بھی ٹھیک ہے پر اے خط ہزارہ مینوں بے قرار پہ کر دینے۔ حضرات صحابہ کرام نے تجویز دیتی ہے یا حسین چلو انج کر لو، اپنا کوئی نمائندہ مکے تو کوفے بھیج دو، اپنا کوئی قاصد مکے تو کوفے بھیج دو، جڑا کوفے دے حالات نو چیک کرے، کوفے دے حالات دا جائزہ لوے، کوفے دے حالات دیکھے، کوفے دے لوگاں دا ملن جول تے سارے معاملات چیک کرے، تے قاصد پھر تانوں پیغام بھیجے، او دے پیغام تے میسج تے فیصلہ کر لینا۔ ہن سارا مجمع مینوں سبحان اللہ سنائے، نال میں عقیدہ بھی بیان کراں اور بلند آواز نال میں آکھیا یا حسین ہاں تسی نانا جان دے موڑیاں تے سواریاں کیتیاں نے، ہاں تسی زلف نبی نال کھیلے ہو، ہاں تسی سیدہ فاطمہ دا دودھ پیتا ہے، ہاں تواڈے جسم پاک وچ حیدر کرار شیر خدا دا خون موجود ہے۔ اے میرے پیارے حسین اج تسی کی فیصلہ فرماؤ گے؟ فرمایا میں قاصد بھیجاں گا جڑا مکے تو کوفے جائے گا، کوفے دے حالات چیک کرے گا، حالات چیک کر کے مینوں دسے گا، پھر میں فیصلہ کراں گا، پھر مینوں سمجھ آئے گی۔ میں آکھیا یا حسین کیا تانوں مکے وچ بیٹھ کے کوفے دے حالات دا پتہ نہیں چل سکدا؟ کیا تانوں مکے وچ بیٹھ کے کوفے دے آن والے حالات دا پتہ نہیں چلدا؟ حضرت حسین کہندے نے خاموش ہو جا، ہم میرے نانے دے دل تے اترن والا قرآن دسدا ہے، فرمایا هو اللہ الذی ہے لا الہ الا ہوا عالم الغیب والشہادہ، عالم الغیب والشہادہ، عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم۔ میرے نانا جی دے دل تے اترن والا قرآن دسدا ہے کہ ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت۔ ان اللہ
नाना जी दे दिल ते जड़ा कुरान उतरिया है उन्हें अकीदा दसिया है कि अलम यअलमू अल्लाह यअलमु सिर्रहुम व नजवाहुम व अन्नल्लाह अल्लामुल गुयूब। मेरे नाना जी ते दिल ते उतरन वाला कुरान दसदा है कि कुल ला यअलमु मन फिस समावाति वल अर्ज़िल गैबा इल्लल्लाह। हुसैन फरमांदे ने अल्लाह दे कुरान दा फैसला है गैब जानन वाला कौन है? सारे बोलो बुलंद आवाज नाल, गैब जानन वाला कौन है? छुपियां चीज़ां जानन वाला कौन है? कल नू की होना है जानन वाला कौन है? आने वाले हालात नू जानदा कौन है? बंदा दुल्हा बन के घरों निकले अगो शाम नू डेड बॉडी वापस आ जाए, ए गैब जानन वाला कौन है? बेटा वतन तो परदेश चला गया, अल्लाह कदी ना करे, अल्लाह किसे नाल ना करे, खुदा ना खास्ता बेटे दी डेड बॉडी आ जाए, अगर बाप नू पता हुंदा ओ कदी ना भेजदा, अगर पुत्र नू पता हुंदा मैनू परदेश च मौत आ सकदी है ओ कदी वापस ना जांदा। इस तो कुरान अकीदा दसदा है गैब जानन वाला कौन? फिर बोलो, फिर एक बारी, फिर बुलंद आवाज नाल कहो अल्लाह। अल्लाह ही जानदा। हजरत हुसैन कहंदे ने मेरियां शाना अपनी जगह ते, पर मैनू हुण किवें पता चले मक्के च बह के भी कूफे दे की हालात ने? कासद भेजना है ताकि हालात चेक करे, कोई रोले वाली गल नहीं। हजरत सैयदना इमाम हुसैन सुनिया दे दिला दा चैन, बोलो ज़हरा पाक दा नूरे ऐन। हजरत सैयदना इमाम हुसैन ने हजरत अली दे भाई जिन्हां दा नाम है हजरत अकील, हजरत अकील दा बेटा है हजरत मुस्लिम रजी अल्लाह ताला अन्हो, हजरत इमाम अली मकाम दा चाचा ज़ाद भाई है हजरत मुस्लिम बिन अकील, आखो रजी अल्लाह ताला अन्हो। आपने फरमाया मुस्लिम जी मेरे भाई हुसैन, अब एक खता दे ढेर लगे ने, बिल्कुल जी नजर आ रहे है, तुसी इंज करो कि मक्के तो कूफे जाओ और कूफे दे हालात दा जायजा लवो। हुण नाल नाल ये सोचदे जाना यजीद तो दमिश्क ते शाम विच बैठा है, इकतदार दे मजे ले रहे है, अब मक्के तो कूफे तक दे हालात की बनते जा रहे हैं। कूफे जाओ जिथों खत आए ने, ते खत लिखण वाले यजीदी सन के हुसैनी? हौली बोल, नहीं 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 ना करो, पासा ना मारो, जिन्होंने झोल ना मारो। हुसैनी सन ते हुसैन नू बुला रहे ने, अगे किरदार बाद है ना, यजीदी हुंदे ते हुसैन नू बुलाना सी नहीं, पहले ते हुसैनी बने ने ना कि असी हुसैनी हाँ, हुसैन आवे असी मर गए हुसैन तो बगैर। अगे जाके शक्लां बज़ाहिर लिबादा हुसैनी ते अंदरों यजीदी सन ना, शुरू से किरदार की आंदे ने हुसैनी हाँ, हुसैनी बुला रहे ने, हुसैनी कह रहे ने, हुसैनी खत लिख रहे, हुसैनी अपने आप नू कहलाने वाले कहते जी बुलाओ हुसैन नू, भेजो खत, भेजो कासिद। हजरत इमाम मुस्लिम बिन अकील रजी अल्लाह ताला अन्हो आप रवाना होए ने मक्के तो कूफा वल। हुण इत्थे रुक के भी सोचना कि मक्का छड़ना किड्डा औखा कम है, बैतुल्ला तो जुदाई इख्तियार करना बड़ा मुश्किल कम है, सफ़ा मरवा तो दूर जाना बड़ा मुश्किल कम है, हजरे असवद दे बोसे छड़ देना बड़ा औखा कम है, अल्लाह दी कसमें मकाम इब्राहीम दे सजदे छोड़ना ये भी बड़ा औखा कम है। हुण हजरत इमाम मुस्लिम बिन अकील शहर छड़ रहे ने, जे तू
سبحان اللہ بولے تے میں تنوں قرآن پڑھ کے سناواں کہ قرآن اس شہر دے بارے کی کہندا ہے. پچھلے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ. قال الله تعالى لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. قال الله تعالى والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. قال الله تعالى جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم. امام مسلم بن عقیل نے بلد امین نو چھڑیا، مکہ شہر نو چھڑیا. حضرت امام مسلم امام حسین دے قاصد بن کے آپ مکے تو سفر کر دے کوفہ وچ تشریف لے آئے نے. ادھروں امام مسلم بن عقیل کوفے دی جامع مسجد وچ آ گئے اور آ کے کہندے نے لوکو میں تساں خط لکھے نے، میں امام حسین دا قاصد بن کے آیا، تساں ہزاراں خط بھیجے نے، میں تواڈے بلان تے مینوں امام حسین نے بھیجے آئے. آؤ ہن میرے ہاتھ تے ہاتھ رکھ کے امام حسین دی نام دی بیعت کر لو. ہن کوفے دی جامع مسجد دے اندر مؤذن نے اذان پڑھی ہے اور کوفے دی جامع مسجد دے مصلی دے اوپر حضرت امام حسین دا قاصد آیا، آ کے مصلی رسول تے کھڑا ہویا. مصلی رسول تے کھڑیا ہو کے اللہ اکبر کہہ کے نیت مان لئی ہے. اے پیچھے 18,000 یا تاریخی روایات دے مطابق 12,000 ہزاراں دی تعداد وچ کوفیاں نے نماز پڑھی ہے کہ پیچھے اس امام دے اللہ اکبر میں قربان جاواں آل رسول دے اس قاری تو جن نے کوفے دی اسے جامع مسجد دے اندر جتھے حضرت علی نماز پڑھاندے رہنے، جتھے امام حسین دے باپ نے نماز پڑھائی ہے. اج امام مسلم بن عقیل رضی اللہ تعالی جزاک اللہ امام مسلم مصلی تے آ گئے، اللہ اکبر کہہ کے پڑھ دینے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین.
حضرت مسلم نے پڑھائی نماز کنہاں نو؟ کوفیاں نو، بول چھڈو اہل کوفہ نو، انہاں نے پڑھی نماز۔ ہن جے ناراض نہ ہوو تے میں ایک گل کواں، چپ کر گئے ہو، جدے پیچھے نیت لئیے اگو تسی آپ سے آنے ہو، جدے پیچھے ایک واری نیت لئیے پھر ذرا زبان دے شرطوں نو بچا کے رکھیا کر، ہر ایک پیچھے نیتی دی نہیں تے جدے پیچھے نیت لئیے بس پھر پکی پکی نیت لینی چاہی دی ہے تے جیڑا ایک واری نیت کے پھر جو کچھ کرے او دا کردار کوفی والا ہوندہ ہے۔ حضرت امام مسلم نے نماز پڑھائی ہے 18,000 دے قریب تاریخی روایات دے مطابق ہے، کوفیہ نے امام مسلم دے ہاتھ تے ہاتھ رکھ کے امام حسین دے نام دی بیعت کر لئی ہے کہ اسی حسین دے منن والے ہیں، حضرت حسین ساڈا رہبر ہے، حضرت حسین ساڈا مقتدا ہے، حضرت حسین ساڈا پیشوا ہے۔ ہن امام مسلم نو تے نہیں پتا کہ کل نو حالات کی بن سکدے نے۔ امام حسین مکے وچ موجود نے، کوفی ہزاراں دی تعداد وچ بیعت کر رہے نے۔ ادھروں یزید نو پتہ چلیا کہ کوفے دا گورنر اس ٹائم نہ صحابی رسول حضرت نعمان بن بشیر کو رضی اللہ تعالی عنہ سن، اور بصرہ شہر دا گورنر عبید اللہ ابن زیاد ہے۔ یزید نے جب یزید تک اطلاع پہنچی ہے کہ امام حسین دا قاصد کوفے آیا ہے، ہزاراں کوفیہ نے بیعت کر لئی ہے، تیرے خلاف ایک مہاد کھڑا ہو جائے گا، تیرے خلاف اقتدار نو تیرے نو خطرہ ہے۔ یزید نے فوراً آرڈر جاری کیتا ہے، انہیں جناب والا کوفے دے گورنر نعمان بن بشیر جیڑا حضرت مسلم دے سامنے نہیں آیا کیونکہ وہ صحابی ہے تے جیڑا بھی صحابی او دے دل وچ آل رسول دا پیار ہے، جیڑا بھی صحابی ہے او آل رسول دا حبدار ہے۔ بصرے دا گورنر عبید اللہ بن زیاد نو او دی معزولی دے آرڈر جاری کیتے نے، نعمان بن بشیر نو معزول کر دیتا، ابن زیاد نو ایک نواں آرڈر دیتا ہے، جاؤ بصرہ تو کوفہ شہر دے اندر جا کے نعمان بن بشیر نو ہٹا دو اور تو خود گورنر شپ تے اتھے بیٹھ کے کوفے دے حالات دو کنٹرول کر۔ ہن عبید اللہ ابن زیاد بڑا مکار آدمی، بڑا شاطر آدمی، قتل عام تے دی زندگی دا بڑا معمول دلچسپ کام سی، لوکاں نو قتل کرنا تے خون بہانا انہوں بڑا پسند سی۔ عبید اللہ بن زیاد نے منہ تے نقاب لیا، جڑا رستہ مکے تو کوفے والا آ رہے ہیں اس رستے تو رات دے ہنیرے وچ آیا تاکہ لوکی سمجھن کے امام حسین آئے نے، انہیں لوکاں نو مغال تے وچ پایا تے اس رستے تے آیا، کوفے والے انہوں پتہ لگیا، غلط فہمی وچ مبتلا ہو گئے کہ امام حسین آ گئے، علی دا شہزادہ آیا ہے، نبی دا نواسا آیا ہے۔ انہیں اپنے چہرے تو نقاب عبید اللہ ابن زیاد نے نہیں ہٹایا، رات دی تاریکی تے ہنیرے دا نجہد فیدہ اٹھایا، انہوں نے حسینی نعرے لاندے لاندے وہ چلدا گیا چلدا گیا چلدا گیا، کوفے دا جڑا گورنر ہاؤس ہے او دے دروازے تک آیا، دروازے دے اندر داخل ہویا، اپنے چہرے تو نقاب اتاریا، نقاب اتار کے کہندے کوفے والے ہو اب میں تواڈے لئی تحفہ لے کے آیا، تلوار لہرا کے آکھیا آ تلوار دا تحفہ لے کے آیا۔ ابن زیاد دا چہرہ جدو کوفیاں نے ویکھیا ہے تے انہاں دے تے منہ پیلے ہو گئے، انہاں دے پیرا تھلوں زمین نکل گئی کہ ہن کی بنے گا۔ عبید اللہ ابن زیاد نے آکھیا مینوں پتہ چلے کہ تسی مسلم دے ہاتھ تے بیعت کیتی ہے، تسی حضرت حسین دے قاصد دے ہاتھ تے حسین دے نام دی بیعت کیتی ہے۔ انہاں آکھیا جی بالکل کیتی ہے۔ ابن زیاد نے پہلا آرڈر جاری کیتا ہے خبردار فوراً مسلم دا ساتھ چھڑ دو ورنہ میں اس تلوار نال تہاڈا سر تن تو جدا کراں گا۔ ایک کوفی سن بزدل یہ نہیں حسین نو خط لکھن والے سن بزدل نہیں آکھو انہاں کہ ٹھیک ہے توڑ دینے بیعت، لیکن ایتھے ہندے نبی دے صحابہ
تھوڑا اچھی بول اور بلند آواز نال ایتھے جے ہندے میرے محمد دے صحابہ اپنے ٹکڑے تے کرا لیندے پر حسین یا حسین دے قاصد تو ایک انچ بھی پیچھے نہیں سی ہٹ سکدے ایک کوفہ سی او مدینہ سی کوفے دی سرشت وچ بے وفائی ہے مدینے دی فطرت وچ وفاواں ہی وفاواں نے جدو حسین دے نانا جان مکے تو مدینے آئے نے تے جدو پہلی جنگ لئی چندے دا اعلان فرمایا محمد دے صحابہ آ گئے تے آ کے کہندے نے کہ کیا پیش کریں تم کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے عبید اللہ بن زیاد نے اپنے جاسوس بھیجے نے جاؤ جا کے پتہ کرو کہ امام مسلم اس وقت کتھے نے کوفے وچے میرے نبی دا صحابی حضرت ہانی بن عروہ رضی اللہ تعالیٰ عنہ آ حضرت مسلم حضرت ہانی دے گھر آپ نے قیام فرمایا اتھے موجود نے حضرت ہانی بن عروہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بڑھاپے دی عمر وچ نے آپ نو تلہجت لبدے جاسوس حضرت ہانی دے گھر آئے نے حضرت ہانی نو بلایا ابن زیاد دے دربارش طلب کر لیا گیا ہن توجہ خدارا میلے وال کرنا ابن زیاد اپنی کرسی تے تچمت بیٹھا ہے ادھروں محمد دا صحابی آ رہے ہے لیکن چہرے تے گھبراہٹ کوئی نہیں چہرے تے پریشانی کوئی نہیں کیونکہ نبی دی تربیت دا اثر ہے صحابہ نو میرے نبی نے عقیدہ سمجھایا سی کہ سب تو نہیں ڈریدا صرف رب تو ڈریدا ہے جگ دا خوف دل چو کٹ دو اللہ دا خوف دل وچ رکھ لو تے میں کہنا حضرت ہانی دی زبان تے اے ہوئی نعرہ ہوئے گا کہ حسبی اللہ لا الہ الا ہوا علیہ توکلت وہو رب العرش العظیم یہ انج سمجھ نہیں آئی تے ذرا اچھی سبحان اللہ بول تنو سوکی پنجابی چ سمجھانا جاگ کے ذرا کہو صحابہ نے تے عقیدہ ہی نبی نے یہ پڑھایا سی کہ کدے تو ڈریدا ہے صرف کہ تیری اوٹ پناہ خدایا تے ہور نہیں کچھ سجدہ جس دیوے نو رب آپ ہی بالے او نہیں کسے تھی بجھدا حضرت ہانی آئے نے یہ عقیدہ رکھ کے کہ زندگی تے موت دا مالک پھر بولو ابن زیاد نے آکھیا ہانی مسلم تیرے کارے فرمایا ہاں تو کیوں ٹھہرایا ہے اخے میں نبی دا صحابیاں او اہل بیت دا فرد ہے میں آل نال پیار کرن والا میں آل نبی دا حبداراں اہل بیت نبی دا حبداراں میں نے آقا نے فرمایا سی کہ حسین نال میں بھی پیار کرنا اللہ تو بھی پیار کر تے جیڑا انہاں نال پیار کرے مولا تو انہاں نال پیار کر میں پیار کرنا وا حسین تے حسین دے خاندان دے ہر فرد نال جڑا باطل دا طریقہ ہوندا ہے انہیں آکھیا ہانی آپ پکڑ پیسے کیوں اخے مسلم ساڑھے حوالے کر تو چھڑ دے او دا ساتھ حضرت ہانی نے فرمایا میں صحابی ہاں تو لالچ پہ دینا ہے تیرے لالچ نو محمد دا صحابی قبول کرے مال دی گل کرنا ہے
حضرت ہانی زبان حال نال کہندے نے کہ جان مانگو تو جان دیں گے، مال مانگو تو مال دیں گے، مگر ہم سے یہ ہو نہ سکے گا نبی کا جاہو جلال دیں گے۔ واہ صحابی رسول تیری ہمت نو سلام، تیری جرت نو سلام، تیری بہادری نو سلام، تیری دلیری نو سلام۔ میں واقعہ کرب و بلا بیان کرا، میں محمد دے صحابی دی اس قربانی نو کی میں بھول سکنا جن نے بڑھاپے دی عمر دے اندر ابن زیاد دی اکھ چکھ پا کے فیصلہ سنایا ہے کہ میں جان تے دے سکنا وہاں پر محمد دی آل نال غداری تے بے وفائی نہیں کر سکتا۔ ابن زیاد نے جلاد نو آرڈر دیتا، حضرت ہانی ابن عروہ رضی اللہ تعالیٰ عنہ دا سر تن تو جدا ہو گیا، شہید ہو گئے۔ حضرت ہانی دے گھر اطلاع پہنچی کہ توڑا والد توڑا وارث گھر دا سربراہ شہید ہو گیا۔ حضرت مسلم تک بھی پیغام آیا کہ توڑا میزبان ابن زیاد نے شہید کر دیتا۔ ہن مسلم چھپ کے نہیں میدان اچ باہر آ گئے، باہر آ کے چوک اچ کھڑے ہو کے کہندے ہو کوفے والے ہو، اوے تسی میرے حسین دے دا حبدار تے دعوے دار سو، تسا سانو خط لکھ کے بلایا سی کیڑے آپ آئے ہاں، آؤ ہن تے میرا میزبان بھی شہید ہو گیا ہے۔ تاریخی روایات دس دیاں نے کہ ابن زیاد نے ایدے تو پہلے کوفے دی اندر جتنیاں بھی برادریاں سن، جننے قبیلے سن، انہوں نے ساریاں دے سردار بلا کے نا میٹنگ رکھ لئی، اور ادھروں حضرت ہانی شہید ہو گئے۔ حضرت مسلم نے اے آواز لائی تے کچھ لوگ گھراں چوں نکلے۔ حضرت مسلم نے فرمایا آؤ گورنر ہاؤس دا محاصرہ کرنے ہاں، میں دیکھنا کہ مسلم جائے گا، خون علی جائے گا تے کیڑا حسین دے قاصد نال ٹکراؤ پیدا کرے گا۔ وہ جدو گئے ابن زیاد نے دیکھیا کہ میرے گورنر ہاؤس دا محاصرہ ہو گیا ہے۔ ابن زیاد نے انہاں سرداراں نو کہا کہ چھت تے چڑھو، اپنی اپنی برادری دے بندیاں نو کہو جنہ دے لوگ آئے نے کہ ایتھوں ہی واپس چلے جاؤ، جے اے چلے جان تے ٹھیک، ورنہ میں ابن زیاد تہاڈا 1 منٹ تو پہلے سر تن تو جدا کر دیا۔ وہ جڑے کاغذی سردار سن انہاں جدو چھت تو ویکھیا اننے بندے میری برادری دے یا 2 فلانے دی برادری دے، سارے ہاتھ جوڑ کے آکھیا خدا دا واسطہ ہے مسلم نو چھڑ دو۔ انہیں کہا کیوں؟ انہیں کہا جے انہوں نہیں چھڑو گے تے ساڈی موت پکی ہے۔ انہوں نے کہا ٹر گئے سارے۔ ہن کوفے دے اندر کیسی شام آ گئی کہ نبی دا خاندان دا فرد حضرت مسلم کلے رہ گئے، تے میں کہا یا اللہ اے ہن شام ڈھل چکی ہے، شام پہ گئی، رات دا اندھیرا ہو گیا ہے، تے سارے کوفیاں نے جنہاں نے خط لکھے سن، جنہاں نے حضرت حسین نو بلایا سی، جڑے حضرت حسین دی محبت دے دعوے دار سن، انہاں ساریاں نے اپنی اپنے گھراں وچ وڑ کے کنڈیاں لا لیاں نے، تے حضرت مسلم کلے کوفے دی گلیاں وچ رہ گئے۔ یا اللہ یہ کی ہو رہا ہے؟ قرآن کہندے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ قرآن کہندہ ہے آزماوے گا، رب کہندہ ہے میں آزماواں گا، کدی بھوک دے کے آزماواں گا، کدی جنازے اٹھا کے آزماواں گا، کدی دشمن دا خوف مسلط کر کے آزماواں گا، کدی فصلاں وچ پکی پکائی فصلاں تباہ کر کے پھلاں وچ کمی کر کے آزماواں گا، لیکن صبر کرن والے واسطے قرآن کہندہ ہے بشارت ہے۔ اج حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ ہم کوفے دی گلیاں وچ پریشان ہے کہ یا اللہ میں تے حضرت حسین نو خط بھی لکھ چکے آواں کہ ویر حسین جلدی کوفے آ جاؤ، تے یا اللہ میرا ویر حسین ٹر پیا ہوئے گا یا ٹرن دی تیاری کر رہا ہوئے گا۔ ہن تے حالات سارے چینج ہو گئے نے، ہن کی بنے گا؟ حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ رات دے ہنیرے دے اندر کس کوئی دروازہ کھلا نہیں دیکھیا،
ایک دروازے دی دہلیز تے جا کے بیٹھ گئے نے تے حضرت مسلم جا کے اتھے بیٹھے نے میرا عقیدہ میرا نظریہ گلاب دا پھول ٹیبل تے رکھو تے او دی خوشبو نال گھر مہک جاوے چمیلی دا پھول بندہ رکھے تے پورا ویڑا مہک جاوے اوے اوتھے کنی خوشبو آئی ہوئے گی جتھے آل رسول دا گلشن رسول دا پھول آ کے بیٹھ گیا ہے حضرت امام مسلم اتھے بیٹھے نے ایک مائی او دے جدو نک دے نتھنیاں تک خوشبو پہنچی کہ اے خوشبو تے بڑی عجیب ہے دروازہ کھولیا ویکھیا کہ ایک اجنبی تے مسافر میرے دروازے دی دہلیز تے بیٹھا ہے تے جے سبحان اللہ اچھی بولنے تے ہور گل مائیاں بھی پھر مائیاں ہی ہوندیاں نے ایویں ہی پاویں ایک کوفے دی مائی ہووے پاویں نبی تے کوڑا سٹن والی مائی ہووے تے پاویں مسجد نبوی دی صفائی کرن والی مائی ہووے انہاں مائیاں دی بھی اپنی اپنی کہانیاں نے فرمایا بیٹا تو کون ہے حضرت مسلم کہندے نے اماں مینوں سنگ کے ویکھ اچھی بولو مینوں سنگ کے ویکھ خوشبو دسے گی کہ میں کیڑی ٹہنی دا ٹوٹیا ہویا پھلا مینوں سنگ کے ویکھ تینوں آپے پتہ چل جائے گا میں کیڑے گلشن دا پھلا حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا تعارف کرایا فرمایا اماں مینوں حسین دا قاصد مسلم کہندے نے اماں کہندی وے پتر میں تے کل گل سنی سی کہ تیرے نال تے 18,000 بندے نے حضرت مسلم دی اکھاں چانسو تیرن لگ پہ فرمایا اماں ہے کہ واقعی 18,000 سن پر بندہ ایک بھی نہیں سی بندہ ہوندا تے کدی اپنی گل تو پھر دے بندے او سن جڑے میرے نانے نال 313 بدر چ گئے سن انہاں دے جسماں تے پورے کپڑے بھی نہیں سن پر وفا نبی نال کر کے دکھائی ہے پیراں وچ جُتی نہیں سی پر محمد دے نال توڑ لا کے نبھا کے دکھائی ہے حضرت مسلم نو اماں نے فرمایا آ میرے بیٹا اندر آ جا حضرت مسلم دا چہرہ ویکھ دیے اور اماں خوش ہو رہی ہے لمبے واقعات نے ٹھہرایا اللہ میں تیری قدرت تو قربان جاواں ماں میزبان بن کے آل رسول دے اس مقدس فرد نو گھر وچ ٹھہرا رہی ہے ادھروں ابن زیاد نے اعلان کر دیتا اعلان کی کیتا ہے اعلان کیتا ہے کہ جیڑا مسلم نو زندہ یا مردہ حالت وچ گرفتار کر کے لے آئے گا انہوں اینے ڈالر چلو ڈالر نہ صحیح جڑی اس ویلے کرنسی سی انہوں اینا پیسہ انعام ملے گا پر ہوئے گا تے پیسہ ہی نہ وہ کرنسی ڈالر ہوئے پاؤنڈ ہوئے انعام ملے گا لوکاں دیا پھر دوڑاں لگیاں بھئی مسلم نو تلاش کرو اے پتر آیا اماں دا بڑے لیٹ رات نو تے آ کے کہندے ہیں اماں یہ خوشبو کا دی آ رہی ہے تھوڑا ہولی بولو اے پچھلے جمعے والی بھی سبحان اللہ سنا دے اے خوشبو کا دی ہے فرمایا بیٹا چپ کر حسین دا ویر ساڈا مہمان بنیا ہے اے گلشن نبوت دا پھول اج ساڈے گھر آیا ہے اج او گلشن نبوت دا پھول ساڈے گھر آیا ہے جدی خوشبو نال ساڈا پورا ویڑا مہک اٹھیا ہے بیٹا تے کنان بنیا پھردا ہے تے کہندا ہے اچھا مینوں اس مسلم دی تے تلاش سی جڑا میرے گھر آ کے ٹھہرے ہے حضرت مسلم رضی اللہ تعالی عنہ آپ دے سامنے اس بی بی دا بیٹا آیا آ کے کہندے میں تینوں گرفتار کرنا ہے ماں نے پتر اگے ہاتھ جوڑ کے آکھیا ہے پترا انہوں میں سادہ پانی دا گلاس پلایا ہے انہیں میرے نال وعدہ کیتا ہے تو مینوں سادہ پانی دا پیالہ پلایا ہے کل نو میں نانے کولوں تینوں حوضے کوثر تو جام کوثر پلاواں گا اے میرے پیارے بیٹا اس میرے مہمان نو کچھ نہ آکھی اج اے ساڈا مہمان ہے تے اسی میزبان کل نو اسی مہمان ہوواں گے تے جنتا وچ اے دا نانا ساڈا میزبان ہوئے گا حوض کوثر تے دا نانا میزبان ہوئے گا لیکن او دے دل وچ تے سوار سی پیسے دا لالچ او دے دل وچ تے ساری پیسے دی محبت انہیں آکھیا میں پکڑنا ہے جدو
جدو علی دا خون دیکھ دے حیدر نبی دے گلشن دا پھول دیکھ دے آپ نے فرمایا آؤ پھر پہلے میرے بازو دا مقابلہ کر اگلی گل بعد وچ کران گے اینا تے انہوں پتہ ہے سی نا کہ اے سید ہے تے ایک نمبر سید ہے تے رج کے دلیر سید ہے رج کے بہادر سید ہے ساڑھے ورگے تے پاویں کنے بھی آ جان تے کلہ ہی کافی ہے یہ حضرت حسین اگر لڑن جاندے نا خدا دی قسمے لڑن یزید تے شمر تے عمر بن سعد دیاں ساریاں فوجاں نے حسین کلہ ہی کافی سی وہ لڑن نہیں گئے سن روڑا بس اے سی جڑا لڑن جاندہ نال 6 مہینے دا بچہ نال نہیں لے کے جاندہ انہیں ہاتھ جوڑ کے آکھیا حضرت مسلم نو کہ یار تیرے نال ایسا کیویں لڑ سکنے ہیں سید جس لے بھی پھسے اعتماد چاہیے کوئی روڑا کوئی نہیں ابن زیاد تک چل معاملات بیٹھ کے ٹیبل تے حل کر لے گل ختم حضرت مسلم نے فرمایا چل پھر چلیے حضرت مسلم آ گئے ابن زیاد دے دربار ہی چاہ گئے توجہ ابن زیاد وقت دا گورنر ساری گورنمنٹ ہو دی سارے بندے ہو دے سارے سردار ہوتے بیٹھے نے انہیں آرڈر جاری کیتا ہے کہ ابن زیاد کہندہ ہے مسلم میرے ہاتھ تے حسین واللو بیعت کر یزید دے نام دی حضرت مسلم نے مسکرا کے فرمایا بے وقوف پاک ہاتھ نہ پاک ہتھاں وچ نہیں دویدہ پاک ہاتھ نہ پاک ہاتھ تے نہیں رکھی دا اے جلاد نو آرڈر کر دیتا ہے اے جلاد نو تلوار لہرائی ہے حضرت مسلم مسکرا کے کہندے نے میں نو موت کولوں ڈرانا ہے کہ ہم ہیں اہل جنوں اور جھکے موت کے آگے ہم جب بھی مریں گے موت پہ احسان کریں گے اے جلاد نے تلوار گردن تے رکھی ہے حضرت مسلم زبان حال نال فرماندے نے کہ یہ شیوا ہے زمانے میں مشہور ہمارا یہ شیوا ہے زمانے میں مشہور ہمارا اور سر دینا عبادت میں دستور ہمارا اے سارے کہنے نے مسلم ایک کمپرومائز کر لے کچھ مکا کر لے حضرت مسلم زبان حال نال کہندے ہونگے کہ حالات کے قدموں میں قلندر نہیں گرتا ٹوٹے جو ستارہ تو زمین پر نہیں گرتا بڑے شوق سے گرتے ہیں دریا سمندر میں لیکن کسی دریا میں سمندر نہیں گرتا اے میں تیری آنکھ چکھ پا کے کہنا اے میں اپنی جان تے دے سکنا پر نہ پاک ہتھاں وچ ہاتھ نہیں دے سکدا آخری ایک گل تے 2 منٹ اتے بھی ہو جان تو حوصلہ رکھنا ذرا سبحان اللہ بول کے سبحان مسلم کوئی وصیت ہے کوئی وصیت ہے تیری فرمایا اور کوئی وصیت نہیں بس ایک کوئی وصیت ہے کہ میں بھول کے نا انہاں بے ایماناں تے اعتماد کر کے جنہاں بے ایماناں نے خط لکھے سن انہاں تے میں اعتماد کر کے اپنے ویر حسین نو خط لکھ چکے ہیں تے پھر تے میرا ویر حسین ٹر پیا ہوئے گا حالات ہن بدل چکے نے ہن بس اینی کہ مہربانی کرنا کہ انہاں تک یہ میسج پہنچا دو ہن تو سبحان اللہ بول میں تیری طرح تھوڑے کادا میسج کہ انہاں تک قاصد دے ذریعے میسج پہنچا دو کہ تم میں کدی تربوز نہیں ہوں دے تے بھاویں توڑ مکے لے جائیے پتر سپا دے
میت نہیں ہوندے تے بھاویں چلیاں دودھ پلائیے میرے ویر حسین تک ایک پیغام پہنچانا ہے کوفے نان ہے کوفی سارے ہی تمبے نے دغا باز نے دھوکھے باز نے سپ نے ہے بے ایمان نے انہاں نے خط لکھ کے حسینی نعرہ لا کے اے سانو دھوکھے وچ پا لے ہے انہاں بے ایماناں نے ساڈے نال دو نمبری کیتی ہے حضرت حسین ادھروں ٹر پے نے ادھروں خان گلشن نبوت دا پھول ہاتھ بن دیتے گئے نے حضرت مسلم ابن زیاد دے دربار وچ کھڑے نے تے چہرے ول ویکھو تے قرآن کہندے سیماہم فی وجوہہم من اثر السجود اے حضرت مسلم دا چہرہ چمک رہا ہے حشاش بشاش چہرہ نورانی چہرہ گلشن نبوت دا کھلدا ہویا پھول ہے پیشانی تے سجدے دے نشان ہے اثر سجدہ تے نشان سجدہ موجود ہے مسلم نے 1 انچ بھی اپنے موقف تے مشن تو پیچھے نہیں ہٹیا اے جلہ انہوں پتا ہے کہ اگلے لمحے میں نانا جی دے کول پہنچ جانا ہے ابن زیاد دی اکھ دی پلک دا اشارہ ہویا جلاد نے تلوار چلائی ہے حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا سر تن تو جدا کر دیتا گیا میں کہ پروردگار مسلم تے شہید ہوئے حضرت حسین ادھر ٹر پے حضرت حسین تک قاصد جدو پہنچی ہے جدو حضرت مسلم دی شہادت دی اطلاع ملی ہے حسین دا رد عمل کی ہے حسین دا جوابی عمل کی ہے حضرت حسین نے جدو اپنے ویر دی شہادت دی خبر سنی تے کوئی نعرہ لایا کہ الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ حضرت حسین نے فرمایا میرا ویر مسلم شہید ہو گیا، میرے تک میسج آیا ہے، لیکن میں حسین بے صبری نہیں کرنی، اج صبر دا دامن با صبر دا پرچم لہرا کے دنیا نو میسج دینا ہے کہ حسینیت صبر دا نام ہے، حسینیت شجاعت دا نام ہے، حسینیت دلیری دا نام ہے، حسینیت استقامت دا نام ہے، حسینیت اس رستے راہ حق دے مسافر دا نام ہے کہ مرے شہید ہیں مارے گر تو غازی ہیں، یہ وہ راستہ ہے کہ جس میں ہر طرح سے سرفرازی ہے۔ مسلم شہید ہو کے بھی زندہ ہے، ابن زیاد ہمیشہ لئی مٹ گیا، مسلم قیامت تک لئی زندہ باد۔ باقی انشاءاللہ آئندہ جمعہ آخر دعوانا الحمدللہ۔